مولا سیدۃ الجلیلۃ المخدومۃ المقدسہ الطاہرۃ المطہرہ علمت العاملہ صدیقۃ الکبریٰ المدفونات سرًا جدد فنائیا ڈلی راتا والمغصوبت جارا وطنا لے جدا لٹی رات نائی چٹا دہیا سیدت نساء العالمین آئے عرش دے وسد تبلیغ کی تے آگئے ہیں نوچا سہراد روڑا لے دکھا دے جاگیر دے وچا لتھے معاملیا شرفا او میرے وطن دے غیرت مند زداروں جنہ روڑے جولیاں پھیلاؤ کر ریت دے ذرے ہایا شرم گئے ڈٹھے پردیا ندیمان دے شاہ فرمایا کہ تھلاواں خیمے مینوں والی اپنا اللہ لعنت اللہ علی قوم الظالمین۔ ذاکر اہل بیت جناب ذاکر محمد عباس جوادی آف رشید۔